ہور۔ کو بنا۔ دے لے۔ اچھے بنا کے رکھ۔ بس۔ واجہ چاہ دے نو۔ ہاں، واجہ لایا۔ آ کپ گلاس کو چاہ لا وی سو۔ اجے تائیں تو شہر ہے، ملا تے۔ ہے نا؟ فیر ہاں، شہر ہو۔ چاہ رکھ لے۔ اور سکرین چ۔ لیفٹ میں کہیں بنائی۔ یاد ہی نہیں رہندا مینوں۔ رکھنا کتھے؟ ہن گلاس تے کپ تے چاہ لگا۔ ایہنے جتھے کہ رکھن دے دو چار۔ ادھر رکھ۔ نہیں۔ کیا کام ہے؟ ہاں؟ کی بنیا؟ ڈر لگدا پیا۔ اچھا۔ کھاؤ جی، کھاؤ۔ تقریباً کھا لو۔ جے تسی کھانا کھا لو، دو چپا دے تک۔ ہاں، کھادی رکھ، کجھ نہیں آ گیا۔ تو کھادی رکھ۔ ہاں، کھادی رکھ، بس کرو، کوئی رولا نہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم جی، میں ثمر بھروانہ، تے تسی ویکھدے پئے یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل۔ ماں بولی دی خدمت واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ روزمرہ the routine دے مطابق جیویں تسی ویکھدے ہو، میرے نال کوئی نہ کوئی فنکار پروگرام میں شامل ہوندا ہے۔ اج میرے کول جیہڑے مہمان تشریف لائے ہن، میرے پیارے شاگرد امداد اللہ تقویم صاحب۔ جی، امداد اللہ تقویم صاحب اپنی بہترین شاعری توں محظوظ فرمیسن۔ نالے میرا دل بن گیا اج انہاں کولوں سننے آں کجھ گلوکاری۔ کوئی سر نال وی سانوں ایہہ دوہڑے اور گیت سنیسن تے کجھ اپنی شاعری دے وی فن وکھیسن۔ تے محمد خان چانن تو ویسے ہی میرے نال پروگرام وچ شامل ہوندا روزانہ۔ محمد خان چانن ہوری میرے نال نال ہن جی۔ جی ست بسم اللہ، جی آیاں نوں، فلک شیر جوڑا۔ وعلیکم السلام جی، فلک شیر۔ محمد فراز صاحب، مہربانی جی۔ جی، فلک شیر جوڑا صاحب آہدن بھئی اج چانن دا ڈرامہ ویکھیا ہے تے بڑا مزہ آیا ہے۔ چانن صاحب کتھے ہو؟ فلک شیر جوڑا صاحب دا شکریہ ادا کرو۔ مہربانی بھائی جان۔ فلک شیر جوڑا صاحب آہدن بھئی ڈرامہ جیہڑا تہاڈا ہے نا چٹکی چانن دی۔ جی، جی۔ اوہدا بڑا مزہ آیا ہے جی، مزاحیہ ڈرامہ چٹکی چانن دی آ گیا جی تقویم دا میرے چینل تے، یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے ڈرامہ مزاحیہ آیا ہے جی چٹکی چانن دی۔ اچھا۔ تے فلک شیر جوڑا ہوری آہدن بھئی بڑا مزہ آیا سن کے۔ مہربانی جناب فلک شیر صاحب، چانن تہاڈا شکر گزار ہے جی۔ خالد صاحب، تقویم صاحب سلام دیندے۔ وعلیکم السلام صاحب جناب۔ محمد زمان جگنو صاحب، شکریہ جی۔ فلک شیر جوڑا صاحب آہدن بھئی سد سن وی لئی تاں لوڈے پن چ مستورا رل کے رہندا ای۔ بہت شکریہ جی۔ ایہہ فیصل سپرا آفیشل انہاں دی چینل والیاں دی فرمائش ہے جی، جتنا تقویم پرانا ہووے، سونا دیندا ای کون کباڑ وچ۔ فرمائشاں یاد رکھیا جی، فرمائشاں پوریاں کر دیو انہاں دیاں بھائیاں دیاں۔ محمد زمان صاحب، بہت شکریہ محمد زمان جگنو صاحب جی۔ تقویم صاحب، دوواں دوہڑے فرمائش پوری کرو، اتھوں چلائیں۔ تو کو رولا گھتی بیٹھا۔ جی، امداد اللہ تقویم صاحب۔ جی، السلام علیکم جی۔ تہاڈا نوکر امداد اللہ تقویم اپنے استاد محترم جناب ظفر عباس ثمر بھروانہ صاحب دے حکم دی تعمیل کردے ہوئے اک واری فیر حاضر۔ امید ہے پسند کرسو، حوصلہ افزائی کرسو۔ میں اک حسین پاک لجپال دی شان دے وچ اک رباعی توں آغاز کرنا اپنی حاضری دا۔ سبحان اللہ۔ بے ایمان یزیدی کیا جانن ایمان دا رتبہ کیا ہے۔ آہا۔ بے ایمان یزیدی کیا جانن ایمان دا رتبہ کیا ہے۔ تقویم بے درد بشر کی جانے انسان دا رتبہ کیا ہے۔ آہا۔ پچھ پاک حسین توں کربل دے میدان دا رتبہ کیا ہے۔ جی میں۔ جیں چڑھ کے دسیا اے نیزے تے قرآن دا رتبہ کیا ہے۔ کیا بات ہے سر، کیا بات ہے۔ لجپال دوارۂ حیدر دا، حق دی تصویر علی ہے۔ بے شک۔ کوئی شک نہیں۔ لجپال دوارۂ حیدر دا، حق دی تصویر علی ہے۔ بابا حسنین تے زینب دا، مدنی دا ویر علی ہے۔ ہر مشکل دے وچ کم آندا، سوہنا دلگیر علی ہے۔ شاباش۔ اسیں دوزخ ونج تقویم نہیں سکدے، ساڈی کنڈ تے پیر علی ہے۔ کیا بات ہے جی، کیا بات ہے تقویم صاحب، کیا بات ہے۔ سبحان اللہ۔ اور اک نواں شعر تے اس توں بعد فرمائش ہے، انشاءاللہ میں حکم دی تعمیل کرساں کہ اکھیں متھے تے رکھ کے ملدا ہیں، تیں جدن ٹکرنا ہویا۔ ہاں۔ اکھیں متھے تے رکھ کے ملدا ہیں، تیں جدن ٹکرنا ہویا۔ اساں مان جناب دی زیارت دا حج جتنا کرنا ہویا۔ آہا، کیا بات۔ اور جنگ لڑ پویے ہا روسیاں دی، اساں کدے کوئی پھرنا ہویا۔ واہ واہ۔ تینوں فٹ تقویم اے بختاں دی، سانوں دل دا مرنا ہویا۔ کیا بات، بہت کیا بات تقویم صاحب۔ مہربانی جناب نور حسن فیصل سپرا صاحب، مرغا کھاونا تے آ جاؤ جناب۔ فلک سے جڑا فلک۔ جی، بسم اللہ کراں۔ جنس دے باباں دے وچ ضمیر چھڑے نے۔ جی، جوڑا صاحب، جناب دا حکم سر اکھیں تے۔ وعلیکم السلام جی، ساجد علی ظاہر لڑکا صاحب، مہربانی جناب جی۔ کہ بختاں وچ یار ویراگاں دی کر سجن اخیر چھڑیندن۔ واہ۔ ملاقات کجا ہے جند ورگی، نہ لا جاگیر چھڑیندن۔ واہ، کیا بات۔ جداں پیر توں تھڑکن برم دی چادر کر لیرو لیر چھڑیندن۔ لگے مل تقویم تاں جنس دے بھا، بندے ویچ ضمیر چھڑیندن۔ کیا بات ہے۔ فیصل سپرا صاحب دا حکم ہے، کہا جی۔ علی ظاہر لڑکا صاحب، آفیسر محکمہ جیل خانہ جات ہال، سینٹرل جیل فیصل آباد۔ جی، بسم اللہ۔ سارے نوں سلام عرض کردے پئے۔ وعلیکم السلام جی۔ مہربانی جی، ساجد علی ظاہر لڑکا صاحب۔ جی ملک خالد صاحب، نوازش والی کوئی گل نہیں، تابعدار ہاں۔ تہاڈا چھوٹا بھائی ہے جی، امداد اللہ تقویم۔ بہت مہربانی۔ بہت شکریہ جی۔ فلک شیر جوڑا صاحب، مہربانی جناب، داد دیون تے شکریہ۔ اک ہور نواں شعر تہاڈے واسطے، بالکل ڈبہ بند شعر۔ کوئی تاں کھا پڑے۔ کہ ضد پال اے پیگھ روسیمیاں دی، اجاں کتنے تکر جھٹیسیں۔ آہا۔ استاد جی۔ واہ واہ۔ جناب وسیم رمانہ صاحب۔ مہربانی جناب محمد زمان جگنو صاحب، شکریہ۔ پال اے پیگھ روسیمیاں دی، اجاں کتنے تکر جھٹیسیں۔ واہ واہ۔ جداں میں بندے منت توں تھکنا ای نہیں، ہئی جرات نہ معافیاں دیسیں۔ واہ واہ واہ۔ ضد پال اے پیگھ روسیمیاں دی، اجاں کتنے تکر جھٹیسیں۔ جداں میں بندے منت توں تھکنا ای نہیں، ہئی جرات نہ معافیاں دیسیں۔ واہ۔ تقویم انا دی جنگ دے وچ کوئی اپنا ضان کریسیں۔ تقویم انا دی جنگ دے وچ کوئی اپنا ضان کریسیں۔ دل تیاں دا زخمی ہووݨا ہے، میرا جتنا ناں کھرچیسیں۔ آہا، کیا بات ہے جی، کیا بات۔ جی۔ دل تیاں دا زخمی ہووݨا ہے، میرا جتنا ناں کھرچیسیں۔ جی، وسیم ڈب صاحب سلام دیندے ہن جی، امداد اللہ۔ وعلیکم السلام جناب۔ مہربانی جی وسیم ڈب صاحب۔ بہت مہربانی ڈب صاحب۔ اور فیصل صاحب دا حکم ہا کہ تقریباً مینوں محسوس ہوندا ہے کہ ایہو شعر اوہ آہدے ہن کہ لکھ قسماں چا کے چھوڑ گیا ایں، صدمات دے ڈھول اجاڑ اچ۔ واہ۔ لکھ قسماں چا کے چھوڑ گیا ایں، صدمات دے ڈھول اجاڑ اچ۔ کے ہویا اے یکدم آ گیا ہاں، آزمائش دی سجن لتاڑ اچ۔ کیا بات ہے۔ تینوں بھل ہے ویچ ضمیر چھڑیسیں، اݨ نبھدیاں دی لاہ چاڑھ اچ۔ جتنا تقویم پراݨا ہووے، سونا دیندئی کون کباڑ اچ۔ کیا بات ہے، کیا بات ہے۔ مہربانی جی ملک خالد صاحب۔ بہت مہربانی جی۔ وسیم ڈب صاحب نے آخری مصرع پہلے لکھ دتا ہے، یعنی کہ انہاں نوں دوہڑا یاد آ، سونا دیندئی کون کباڑ۔ کیا بات ہے جی، کیا بات۔ مہربانی جی وسیم ڈب صاحب۔ جی، محمد خان چانن دا مزاحیہ ڈرامہ چینل تے اپلوڈ کر دتا گیا ہے، چٹکی چانن دی۔ مہربانی سر۔ چانن صاحب، ایہہ جیہڑا ہے چٹکی تساں مل لئی آئے؟ جی، مل لئی آئی جی۔ تے کتنے دی؟ گاں لئی آ جی 2 لکھ دی۔ اچھا، اچھا۔ اوہ گاں دے کے چٹکی لئی آ جی۔ مڑ کی بنیا؟ کھڑی گئی جی۔ اوہ کیویں؟ ہتھ منہ دھوتا تے اتھے کھڑی گئی جی۔ مڑ؟ مڑ مسے مسے لبھی جی۔ لبھ گئی؟ لبھ گئی جی۔ مبارک ہووے جی چٹکی لبھن دی۔ خیر مبارک جی، خیر مبارک۔ بندیاں دے ماں پیو نہیں لبھدے، چانن نوں چٹکی لبھ گئی۔ چانن نوں مبارک دینی چاہیدی ہے۔ کمنٹ وچ مبارک پیش کریسو جی چانن نوں۔ بہت شکریہ جی۔ چٹکی چانن دی ڈرامہ اپلوڈ کر دتا گیا ہے۔ اپنا ملک خالد صاحب، تہاڈی وی خیر ہووے جی، اللہ پاک عرشاں دے رنگ لاوے۔ چیک کر کے بعد۔ فیصل سپرا مبارکاں پیش کیتیاں جی، تہانوں چٹکی لدھی ہے چانن صاحب۔ مہربانی مہر فیصل سپرا صاحب، مہربانی۔ حالانکہ ہور چانن دے بڑے بڑے ذہان ہون جیہڑے نہیں لبھ سکدے۔ جی جی، اک چٹکی ہے جیہڑی مڑ لبھ چٹکی گئی۔ جی، جی۔ چٹکی لبھ گئی۔ چٹکی کو ویکھ نہیں سکیندی۔ اوہ چٹکی ہن گھر رکھیا ہے۔ ارے سجن نوں چیز تاں حق بندا ہے، فیصل صاحب دا میرا حکم ہے۔ جی، آوے سجن نوں چیز تاں حق بندا ہے، بندہ نال حلال ہو جاوے۔ مہر نور آصف فیصل سپرا ہوراں دا حکم ہے جی، تعمیل کریسو امداد اللہ تقویم۔ میں جناب نوکر جناب دا، جناب نور آصف فیصل صاحب، کہ ہکو پیار وی عمر نوں بہوں ہو رہندا ہے، جے چنگے سجن دے نال ہو جاوے۔ واہ واہ۔ ہکو پیار وی عمر نوں بہوں ہو رہندا ہے، جے چنگے سجن دے نال ہو جاوے۔ جی ہاں۔ سک انج دی رکھیے دنیا تے مڈھوں قائم مثال ہو جاوے۔ کیا بات ہے۔ تقویم ویراگ دی چس تاں ہے، دل انج لجپال ہو جاوے۔ تقویم ویراگ دی چس تاں ہے، دل انج لجپال ہو جاوے۔ جیوں آوے سجن نوں چیر تاں حق بندا ہے، بندہ نال حلال ہو جاوے۔ واہ، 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 بہت بہت مہربانی جی، استاد محترم۔ کیا بات ہے جی۔ اس توں پہلے چانن صاحب دا ڈرامہ آیا جی، کیہڑا ڈرامہ آیا چانن صاحب تہاڈا اس توں پہلے؟ اس توں پہلے جی میرا ڈرامہ آیا مت۔ نہیں، نہیں، جیہڑا میرے چینل تے آیا اوہ ٹنڈا، ڈاکٹر ٹنڈا جی، ڈاکٹر ٹنڈا۔ ہاں، اوہ جیہڑے چونسا عرف ڈاکٹر ٹنڈا ہن جی۔ چونسے تے محمد خان چانن دا ڈرامہ پہلے آیا، ڈاکٹر ٹنڈا۔ سارے سامعین جیہڑے ناظرین ہن میرے نال، تقریباً سارے ویکھیا ہوسی۔ تے اج انہاں دا ڈرامہ آیا جی، کیہڑا جی؟ چٹکی جی۔ چٹکی چانن دی۔ جی ہاں۔ چٹکی چانن دی جی۔ چانن دی۔ جی، فیصل سپرا آفیشل والے آہندے ڈاکٹر ٹنڈا آیا انہاں دا پہلا ڈرامہ، تے دوسرا آیا ہے چٹکی چانن دی۔ اس توں اگاں کیہڑا ڈرامہ کر رہے ہو جی؟ اس توں اگاں کر رہے ہاں جی کبڈی۔ کبڈی جی۔ کبڈی دے وچ کون کون ہو؟ چونسا تے میں ہاں جی۔ چونسا تے چانن دی کبڈی، ویری گڈ۔ پلیئر بڑے ڈھونڈے۔ ہائے ہائے، پرسوں تک اپلوڈ ہو جاسی؟ جی جی، بالکل جی۔ کبڈی دے پلیئر تاں بھائی انوکھے ہن۔ گوگا پہلوان تے کھل کھاون۔ جی جی۔ اچھا۔ چانن کھل کھاون۔ تے چونسا گوگا۔ چونسا گوگا پہلوان۔ ویری ایہہ کبڈی ویکھن دی۔ ایہہ کبڈی دا میچ ویکھن دا سی۔ چٹکی وی بھائی اخیر کیتی کھلی ہے، چٹکی چانن دی جیہڑی ہے نا۔ اچھا۔ چھا گئی ہے نیٹ تے۔ کیا بات ہے چانن صاحب۔ جی، امداد التقویم صاحب۔ جی، بسم اللہ جی۔ دوہڑا۔ تقویم صاحب، دوہڑا سناؤ نا بھئی، ہن ٹرے تو بعد بات کر۔ ٹھیک ہے جناب، چانن صاحب دا حکم، بہت پرانا دوہڑا، میری پہچان، کہ ایتھوں ہن ٹرے ای توں وی بھج وگ قاصد، میرے نال پیا لڑ کے جاندا ای۔ ایتھوں ہن ٹرے ای توں وی بھج وگ قاصد، میرے نال پیا لڑ کے جاندا ای۔ میری انگل دی سیدھ نوں ویکھیں نا، آ ہن پیا مݨ توں لہندا ای۔ کیا بات۔ واہ واہ۔ پچھوں رو کے سد تقویم چا ماریں، او فقط رواوݨا چاہندئی۔ ہاں۔ سد سݨ وی لئی تاں لوڈے پن اچ مستورا رلیا رہندے۔ واہ جی واہ۔ کیا بات۔ مہربانی جناب ظہیر عباس ڈب صاحب آف 170، وعلیکم السلام جی، بہت شکریہ۔ فیصل، ملک خالد صاحب، مہربانی جناب۔ فیصل سپرا آہندن بھئی چونسا تے دسہری۔ جی جی، بہت اچھا نام ہے جی۔ ظہیر عباس ڈب صاحب، مہربانیاں، شکر گزار آں اپنے بھائی دے۔ وسیم ڈب صاحب آہدن زندگیاں تقویم بھائی۔ اللہ پاک تہاڈیاں وی زندگیاں دراز کرے جی وسیم ڈب صاحب۔ دوہڑا سائیں اک۔ جی، بسم اللہ۔ اج کوئی انسان وی راضی نہیں، احساس انسان دا کر کے۔ جی۔ جناب وسیم رانا صاحب۔ اج کوئی انسان وی راضی نہیں، احساس انسان دا کر کے۔ واہ واہ۔ ودے کافراں آلے کم کردن، مدنی دا کلمہ بھر کے۔ کیا بات ہے، کیا بات ہے تقویم صاحب۔ اج کوئی انسان وی راضی نہیں، احساس انسان دا کر کے۔ شاباش۔ کافراں آلے کم کردن، مدنی دا کلمہ بھر کے۔ واہ جی واہ۔ تے بے ترسے قتل بھرا کر چھڈدن، دوویں گوڈیاں ہاں تے دھر کے۔ ہاں۔ او ہور زمانہ ای دشمن وی، جداں ٹل ویندے ہن پھر کے۔ کیا بات ہے، کیا بات۔ بہت مہربانی۔ جی، فلک شیر جاڑا صاحب، ماں نور آصف، فیصل سپرا وچے ہن جی، لائیو پروگرام سن رہے ہن تے انہاں دی مرضی دی گل ہے جی، جداں آون۔ پابندی تاں ہوئی کوئی نہ جی، چینل انہاں دا اپنا ہویا۔ میں انہاں دے بارے کجھ نہیں آکھ سکدا، چونکہ او مصروف جیہے بندے ہن۔ فلک شیر جاڑا صاحب آہندن بھئی فیصل سپرا صاحب کدن آسن لائیو؟ جی آپ ہی دس دیو فیصل سپرا صاحب، کدن لائیو آ رہے ہو؟ اک سائیں دوہڑا پرانا جیہا ہے۔ جی۔ مینوں بڑا پسند ہے۔ غلام شبیر پروانہ صاحب، جی، کہ مینوں چھوڑ کے ہن جدے ساج بنائی ای، ادوں سرخرو تھی کے آویں۔ ہاں۔ واہ واہ۔ مینوں چھوڑ کے ہن جدے ساج بنائی ای، ادوں سرخرو تھی کے آویں۔ زم زم دے شوق اچ دھوکھیاں دا، شالا زہر نہ پی کے آویں۔ کیا بات ہے۔ چانن صاحب، جیہڑی وجہ توں ہتھ تقویم دا چھڈیا ای، سارے پاڑے سی کے آویں۔ پر وڈے حاتم دے دروازے توں دسیں جداں لدھی کے آویں۔ کیا بات ہے جی، کیا بات۔ شکریہ جی، عباس ڈب صاحب، فیصل سپرا صاحب، محمد زمان۔ بہت شکریہ جی، بہت شکریہ۔ ہاں دم دا دم میں سانگیاں دے، نہ وگ اچ ہاں، نہ ترین اچ ہاں۔ شاباش۔ ہاں دم دا دم میں سانگیاں دے، نہ وگ اچ ہاں، نہ ترین اچ ہاں۔ مک گئے ہن کھاتے ساجھیاں دے، نہ لین اچ ہاں، نہ دین اچ ہاں۔ کیا بات ہے۔ مک گئے ہن کھاتے ساجھیاں دے، نہ لین اچ ہاں، نہ دین اچ ہاں۔ تقویم حالات انج ہولیاں کیتا اے، نہ تول اچ ہاں، نہ مین اچ ہاں۔ کیندا مان کراں جداں سجناں دی، نہ لسٹ اچ ہاں، نہ گین اچ ہاں۔ کیا بات ہے تقویم صاحب، کیا بات ہے۔ بہت مہربانی چنن صاحب۔ حیاتیاں، حیاتیاں۔ پریں لائے ہنجواں دی توڑ مناون، میرا دل بیمار پیا ہوندئی۔ شاباش۔ شودی اکھیاں تے جگراتیاں دا ان ساہنا بار پیا ہوندئی۔ شاباش۔ تے جتھے بیٹھیاں ابھر کے لہہ ویندا ای، کھاون گھر بار پیا ہوندئی۔ اولی تے ہٹ نہیں تاں مڈھیاں لد کے تقویم وپار پیا ہوندا اے۔ کیا بات ہے۔ مہربانی جناب۔ فلک شیر صاحب، تہاڈیاں وڈیاں حیاتیاں۔ فلک شیر جوڑا صاحب، مہربانی۔ بہت مہربانی جوڑا صاحب تہاڈی۔ جوڑا صاحب، فیصل سپرا صاحب آہدن، میرے مسیر دی شادی ہے تے ہفتے تک میں ویہلا ہو جاساں تے مڑ انشاءاللہ سکاں لا دیساں، ڈیلی لائیو ہوساں۔ شکریہ جناب فیصل سپرا صاحب۔ صحیح، قطعہ اک نواں جیہا۔ واہ واہ۔ نشیلا تیتھوں شراب کیہڑا اے تے سوہنا تیتھوں نواب کیہڑا اے؟ ہاں۔ چنن صاحب۔ جی، جی، بسم اللہ۔ تہاڈی نظر شعر۔ تقویم صاحب۔ نشیلا تیتھوں شراب کیہڑا اے تے سوہنا تیتھوں نواب کیہڑا اے؟ پھل جے چمیں تاں پک نہیں لگدا، جو ہوٹھ کیہڑن گلاب کیہڑا۔ کیا بات ہے۔ ہاں۔ بہت مہربانی۔ فلک شیر جوڑا صاحب آہدن بھئی انتظار کرساں فیصل سپرا صاحب تہاڈا۔ اللہ کرسی میریاں ترلیاں دا کسے موڑ تے بھا پا ویسی۔ ہاں۔ جیہڑے ظلم کرینا کملے دی، تیتھے ڈھول ککا پا ویسی۔ ہاں۔ تقویم مذاق مذاق دے وچ تینوں جرم سبھا پا ویسی۔ میرے نال کائی نیویں اچی بن گئی تاں تینوں رسن سٹھا پا ویسی۔ کیا بات ہے صاحب، کیا بات۔ آہ سگریٹ والا جیہڑا اے پابندی لائی نے نا۔ چلو قدر تاں یار وسیب وچ ہووے، زر نہیں تاں کیہڑا فرق اے۔ جی، ٹھیک ہے۔ بھائی فیصل صاحب، چلو قدر تاں یار وسیب وچ ہووے، زر نہیں تاں کیہڑا فرق اے۔ مکے ودے ہن شوق اڈاریاں دے، پر نہیں تاں کیہڑا فرق اے۔ کیا بات ہے۔ تے پگ بھرم دی غیر نہ جت جاون، سر نہیں تاں کیہڑا فرق اے۔ جی۔ چنگے لگدے نہ تقویم ونجائیے، گھر نہیں تاں کیہڑا فرق اے۔ کیا بات ہے، کیا بات۔ جی، وسیم ڈب صاحب دی فرمائش ہے ہک دوہڑے دی، اپنا امداد اللہ تقویم صاحب، اجازت ہووے تے میں وی پڑھ سکدا؟ جی، بسم اللہ استاد جی۔ کیا بات۔ میں تاج محل نوں کی کرنا اے، شالا بھاگ جگا کے آویں۔ تے لائیں بے شک اپنیاں لوڑاں تے، جیہڑے لعل کما کے آویں۔ ایہہ لام اجاڑ کے سماروں ٹریا، اوہ لام وسا کے آویں۔ دسیں مڑ پردیس چوں ہیریاں دے، اٹھ جدن لڑا کے آویں۔ کیا بات ہے جی، کیا بات۔ ایہہ فلک شیر جوڑا ہوراں دی فرمائش ہے جی۔ مہربانی جناب وقار حسین ڈار صاحب، وعلیکم السلام۔ فلک شیر جوڑا ہوراں دی فرمائش ہے کہ کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی۔ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سانگ لگ ونجے۔ ہاں۔ تقویم صاحب، کدی ہووے آ جیٹھ یا ہاڑ دی دھپ، جتھے ملنا سانگ لگ ونجنے۔ چھڈ دیونا وسدا تخت ہزارہ تے بڑے عرصے جھنگ لگ ونجنے۔ ہائے ہائے۔ مڑ کدی اس دیاں تاج محلاں چ چانن تے کدی پکھیاں رنگ لگ ونجنے۔ اے تاں خبراں ای کائی نن رتیں ثمر، انج پھرسن جو ہن ملن تے ڈنگ لگ ونجنے۔ کیا بات ہے جی، کیا بات۔ مہربانی جی جوڑا صاحب، جناب دے حکم دی تعمیل ہو گئی۔ وسیم ڈب صاحب شکریہ، فیصل سپرا صاحب۔ اے مڑ جیویں کیویں ہک دینہہ مرنا ہے، اے ہے کوئی تقویم صاحب؟ جی؟ مر جیویں کیویں۔ جوڑا، شکریہ جی فلک شیر جوڑا صاحب، وسدے رہو۔ اچھا جی۔ مر جیویں کیویں ہک دینہہ ونجنا ہے، لجپال صدیق مریے۔ جیویں۔ ہووے پچھوں کوئی قبر سنبھالن آلا، توڑا کہیں دے تھی کے مریے۔ جی۔ دشمن وی یار مثالاں دیون، جگوں وکھرا جی کے مریے۔ ہاں۔ تقویم شریک دی کد ڈھائیے، بھاویں ہیٹھ دبی کے مریے۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ بہت اچھے۔ شکریہ جی ظہیر عباس ڈب صاحب، آف 170 ڈباں والا۔ بہت مہربانی ڈب صاحب۔ مٹھ بن گیا ہیں میرے دشمن دی، مجبور دے ہتھ دے چمبیا۔ ہاں۔ واہ واہ۔ کچا بور بیمار دی زندگی دا، تیری لاپرواہی چا جمبیا۔ جی۔ جیندا خون بے فیضیا پی پی کے، تقویم میں پلیا سمبیا۔ چھری ہے ٹسے بشر نوں دیندیاں ویلے، تیرا ذری وی ہتھ نہیں کمبیا۔ کیا بات ہے۔ واہ، واہ، واہ۔ بہت مہربانی۔ شکریہ جناب فوجی وقار حسین ڈار صاحب۔ بہت مہربانی ڈار صاحب۔ چاہے میں اتھے رکھ لیا، واجب۔ سننے آں جی کجھ امداد اللہ تقویم ہوراں کولوں طرز نال گانا ہک۔ جی، سر نال گانا پیش کر رہے ہیں امداد اللہ تقویم صاحب۔ یار، چارجر کوئی نہیں لگا ہے، پتہ نہیں توں بند کیتی ہونا، بٹن کی رولا ڈکیا ہے۔ اتھے کوئی نہیں سمجھ آندی۔ جی۔ کوئی نہیں لگا۔ کوئی نہیں لگا۔ نوں کسے ہور سوچے سنا۔ چلو جی، دعا ہے۔ بڑی مہربانی جی، اسناد خان جتوئی بلوچ صاحب، مہربانی جی۔ محمد حسین آزاد بلوچ صاحب آف چھتہ بخشہ۔ رئیس نقوی صاحب، شکریہ جی۔ لگ گیا، لگ گیا۔ اور نال نہیں۔ جی۔ قصیدے توں۔ جی ناظرین، بجلی ہٹی ہے جی، ہنے آ جاندی ہے، میرے نال رہنا ہے جی۔ بجلی لگ گئی۔ ہاں جی۔ السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ٹھیک ٹھاک۔ لائیو بیٹھے آں نیٹ تے، لائیو تقویم تے میں پروگرام کردے 9 وجے فون کریا۔ ہاں، دو کلپ چاڑھ دتے ہن۔ ٹھیک ہو گیا، ٹھیک۔ پئی کدے؟ پانی دی کتھے پئی؟ میں پانی پانا۔ نیڑے لا جا انہاں نے ٹانگ۔ ہاں، ایہہ پڑھنا۔ اوہ گھڑے مریا ہے تقویم دے منہ وال۔ چلو، پرے سے۔ بہت شکریہ، مہربانی جی، رئیس نقوی صاحب، نال ہون دا شکریہ۔ ہے ذکر پیارا، ہے ذکر پیارا علی دے ناں دا، توں لے سہارا علی دے ناں دا۔ نفیس پتھر وی پاڑ دیسی، توں مار نعرہ علی دے ناں دا۔ سیداں دی نوکری زندگی سوار دیسی آ، سیداں دی نوکری او زندگی سوار دیسی آ۔ 12 اماماں باجھوں، 12 اماماں باجھوں پل توں توں نہ کوئی لنگھسیا، سیداں دی نوکری، او زندگی سنوار دیسیا، سیداں دی نوکری۔ او میری گل نہ مول بھلاویں، او میری گل نہ مول بھلاویں، او گھر علام عباس دا لاویں، او گھر علام عباس دا لاویں۔ محشر دے روز وی یا علماں آلا بچیسیا، محشر دے روز وی یا علماں آلا بچیسیا۔ او غازی دے ناں دا صدقہ، غازی دے ناں دا صدقہ، او پل توں نہ کوئی رکیسیا، سیداں دی نوکری۔ بہت اچھا۔ چاننو۔ تیرا ہتھ نہیں نپیا جیویں نی توں ڈھیندا اسریندا وتیں۔ تینوں سجدے کیتے میں لج پیار دی جے، تکمیل پلیندا وتیں۔ ہن ہک کیتی آئی تاں دا کرساں، اگے بھوگ لتڑیندا وتیں۔ نکے نکے، نکے نکے نرواراں توں، نکے نکے نرواراں توں، او دل پئے ویسن کھٹے وے ڈھولا، اتھے نہ کر جھٹے جھٹے وے ڈھولا، او اتھے نہ کر جھٹے جھٹے وے ڈھولا۔ نکے نکے نرواراں توں، نکے نکے نرواراں توں، دل پئے ویسن کھٹے وے ڈھولا، اتھے نہ کر جھٹے جھٹے وے ڈھولا، اتھے نہ کر جھٹے جھٹے۔ صحیح۔ دوہڑا۔ انجے وانگ بہار ای وطناں تے، آ کر ونج آپ تسلیاں۔ انجے قید ہن او شرم دی چادر چ، پل بنان توں پہلے کلیاں۔ جداں رکھنا نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں، جداں رکھنا اے، جداں رکھنا اے نرم قالیناں تے پیراں دیاں نازک تلیاں۔ تینوں واقف یاد تاں امدیاں ہوسن ساڈے تھہن دیاں کچیاں گلیاں۔ شعر کر لو غور۔ کاوڑ انج نہ من وچ پائی کر، کاوڑ انج نہ من وچ پائی کر، گل جو ہووے صاف دسائی کر، گل جو ہووے صاف دسائی کر۔ مرضیاں آلا توں چا پینا اے، مرضیاں آلا توں چا پینا اے۔ او ایویں کولیاں گٹے وے ڈھولا، اٹھا نہ کر جھٹے جھٹے وے ڈھولا، اٹھا نہ کر جھٹے جھٹے۔ کے بنی ٹھیک رویہ نہیں تیرا پچھلے سال دے وانگوں۔ جداں سک دے نال بلیندا ہاں، وڈے کہیں لجپال دے وانگوں۔ تیرا مل تکریم ودھائی رکھیوں، تیرا مل تکریم ودھائی رکھیوں۔ سونے تے لعل دے وانگوں۔ رنگ ہٹن توں پونڈ وٹا گیا ہیں، او کسے گھٹیا مال دے۔ واہ، واہ، واہ۔ تیرا مل تکریم ودھائی رکھیوں، ودھائی رکھیوں، سونے تے لعل دے وانگوں۔ رنگ ہٹن توں پونڈ وٹا گیا اے، کسے گھٹیا مال دے وانگوں۔ توں ایں بھولا تے شرمیلا۔ چمن صاحب، توں ایں بھولا تے شرمیلا، ایہہ بڑا ہے جگ دردیلا، اوئے بڑا ہے جگ دردیلا۔ من لیندا ہے ڈھول اسے دی، من لیندا ہے ڈھول اسے دی، جیہڑا چاہے پٹے وے ڈھولا، اٹھا نہ کر جھٹے جھٹے وے ڈھولا، اٹھا۔ نہ کر جھٹے جھٹے۔ مہربانی جی، اسناد خان بلوچ صاحب، اسناد خان بلوچ جناب نوں داد دے رہے ہیں۔ بسم اللہ جناب، بسم اللہ۔ جی، وسیم ڈاکٹر صاحب، چانن صاحب دی جیہڑا نا تھوڑا جیہا اج گلا ٹھیک نہیں، سر نال گا اوہ وی لیندے ہن۔ یار، انہاں دا گلا جیہڑا ہے تھوڑا جیہا خراش آ رہی ہے۔ تے پروگرام توں آئے نا ہن ہی۔ کل انشاءاللہ چانن صاحب پیش کریسن گانا سر نال۔ گانا ہو گیا جی سر نال۔ ٹائم تقویم ساڈے کول ہن باقی 12 منٹ۔ جی۔ تے 12 منٹ دوہڑے، مشاعرہ سناؤ۔ ٹھیک ہے۔ مینوں فرمائش ہوئی ہے، میرے نال وسیم رمانہ صاحب ہن، انہاں نے جناب فرمائش کیتی ہے کہ غزل اک میری پرانی غزل ہے تیری۔ واہ واہ۔ میں انہاں دے حکم دی تعمیل کردے ہوئے۔ حسنات خان تیری پر۔ جناب خان حسنات خان بلوچ صاحب، میں بن کے سائل بیگانے شہر اچ جے کس اچایا ہے تاں تیری پاروں۔ واہ واہ، واہ واہ۔ میں بن کے سائل بیگانے شہر اچ جے کس اچایا ہے تاں تیری پاروں۔ جے مجنوں نگری دے بالاں کولوں وی میں سڈایا ہے تاں تیری پاروں۔ واہ واہ، کلے ڈاکٹر صاحب۔ میں بن کے سائل بیگانے شہر اچ جے کس اچایا ہے تاں تیری پاروں۔ جی ہاں۔ جے مجنوں نگری دے بالاں کولوں وی میں سڈایا ہے تاں تیری پاروں۔ واہ جی واہ۔ خوار خود نوں میں خود چا کیتا ہے، جوں یاد سجناں دی تازہ راہسی۔ ہاں۔ اے دل سودائی دے جیندے زخماں تے لون لایا ہے تاں تیری پاروں۔ اور ڈاکٹر صاحب، پکھی یا کوئی چوبارہ ہووے، ٹکاݨا ہر دا ضرور ہوندا ہے۔ واہ واہ، مہربانی چوہدری امجد یعقوب صاحب، چناب رنگ 164 والے۔ پکھی یا کوئی چوبارہ ہووے، ٹکاݨا ہر دا ضرور ہوندا ہے۔ میں تیری وستی دے پینیاں توں بے گھر سڈایا ہے تاں تیری پاروں۔ واہ واہ واہ۔ اجݨ وی سانول ناراض وتنا ایں، جو تیری نفرت دی لومڑی توں۔ خدا گواہ ہے جے اپنی سدھراں دا شینہہ مرایا ہے تاں تیری پاروں۔ واہ جی واہ۔ اور فکر چا تیرے کمان کیتا ہے تے پلتی پنڈے تے امدی نہیں پئی۔ واہ واہ۔ محمد خان چانن صاحب۔ جی، بسم اللہ جی۔ فکر چا تیرے کمان کیتا ہے تے پلتی پنڈے تے امدی نہیں پئی۔ شاباش۔ ذلیل ہویاں تے زندگی شودی دا حق۔ عبید اللہ سگل صاحب، چک 245، جھوک سگلاں۔ مہربانی۔ فکر چا تیرے کمان کیتا ہے تے پلتی پنڈے تے امدی نہیں پئی۔ ذلیل ہویاں تے زندگی شودی دا حرز ونجایا ہے تے تیری پاروں۔ حسرتاں دی انھیری رات اچ میں بنھ کے ہسڑاں دی پچھوں ڈکیاں۔ حسرتاں دی انھیری رات اچ میں بنھ کے ہسڑاں دی پچھوں ڈکیاں۔ جے دل دا او درد ڈاکواں توں میں گھر لٹایا ہے تاں تیری پاروں۔ اور او حاصل غزل شعر۔ جی جی، بسم اللہ جی۔ محمد خان چانن صاحب، کہ او بن تماشائی باہر آسن، دیدار سجناں دا تاں ڈھیسی۔ او بن تماشائی باہر آسن، دیدار سجناں دا تاں ڈھیسی۔ میں اپنی ہسڑاں دا تیری گل جے رچھ نچایا ہے تے تیری پاروں۔ اور غریبی تیں ہا انعام کیتی، خریدی تقویم مل تاں کائنا۔ جے پاٹی لیراں دا غیراں الوں اولامہ آیا تے تیری پاروں۔ کیا بات۔ بہت اچھے، بہت اچھے۔ مینوں اپنا لگدا بناون دے کیتے پریں لے کے آیا سفارش دے روپ اچ۔ شاباش۔ میں نہ منہ منیندا رہیا ہا وسیندا ہنجوں میرے ساویں او بارش دے روپ اچ۔ واہ۔ میں ویلے دی ونڈ کر کے تقویم دسنا، اوہو بندہ اتنا امیر ہو گیا ہے۔ میں ویلے دی ونڈ کر کے تقویم دسنا، اوہو بندہ اتنا رئیس ہو گیا ہے۔ جو چپ کر کے ردی دے وچ سٹ چھڑیندا ہے، میں جو خط وی لکھنا گزارش دے روپ وچ۔ شاباش، شاباش۔ کج زلفاں نوں بدل کالے بن ویسن۔ جناب حسنات خان بلوچ صاحب، میرے وڈے بھائی، تہاڈی نذر غزل۔ کج زلفاں نوں بدل کالے بن ویسن۔ شاباش۔ ہاڑ مہینے دھنداں پالے بن ویسن۔ کج زلفاں نوں بدل کالے بن ویسن۔ ست بسم اللہ جی، سجاد حسین تگا صاحب، مہربانی۔ کج زلفاں نوں بدل کالے بن ویسن۔ ہاڑ مہینے دھنداں پالے بن ویسن۔ اور استاد جی، ایہہ اکھیاں ہن، اکھیاں ہی رہن دے ایہناں نوں۔ شاباش۔ ایہہ اکھیاں ہن، اکھیاں ہی رہن دے ایہناں نوں۔ توں رسیوں تاں وت پرنالے بن ویسن۔ واہ، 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 واہ۔ ایہہ اکھیاں ہن، اکھیاں ہی رہن دے ایہناں نوں۔ توں رسیوں تاں وت پرنالے بن ویسن۔ جیویں۔ ہن چائی وت ناں نہ چاویں پھلاں دا۔ ہاں۔ ہن چائی وت ناں نہ چاویں پھلاں دا۔ نازک ڈھولا جبھ تے چھالے بن ویسن۔ دوبارہ بھائی، دوبارہ۔ ہن چائی وت ناں نہ چاویں پھلاں دا۔ او نازک ڈھولا جبھ تے چھالے بن ویسن۔ رج کے وعدے کر لئے، اف وی نہیں کرنی۔ ٹھیک ہے۔ شاباش۔ رج کے وعدے کر لئے، سی وی نہیں کرنی۔ گو ہوٹھاں تے چپ دے جالے بن ویسن۔ واہ، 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 واہ۔ رج کے وعدے کر لئے، سی وی نہیں کرنی۔ گو ہوٹھاں تے چپ دے جالے بن ویسن۔ اور ہک تاریخی شعر کہ کوئی نہ مارے پتھر میرے مجنوں نوں۔ واہ واہ۔ کوئی نہ مارے پتھر میرے مجنوں نوں۔ میری کنڈ تے چوٹاں نالے بن ویسن۔ ہائے ہائے ہائے۔ کوئی نہ مارے پتھر میرے مجنوں نوں، میری کنڈ تے چوٹاں نالے بن ویسن۔ اور پک نہ جیہڑیاں عرق مثل تقویماں ہن، اوہے اکھیاں زہر دے پیالے بن ویسن۔ شاباش۔ اوہے اکھیاں زہر دے پیالے بن ویسن۔ اور دو تن اشعار ہک ہور غزل دے کہ شہر توں جی، بہت شکریہ منظر عباس سیال صاحب۔ منظر عباس سیال صاحب دے حکم دی تعمیل جی۔ بندہ بن گیا ہک میری باہیں دا عادی، پر وقفے ڈھیر دی گل اے۔ ایہہ گل ای وسدیاں ویلیاں دی، ایہہ گل بڑی دیر دی گل اے۔ جیہڑے ہن حالات ہن، او دسنا اسے راٹھ دلیر دی گل اے، جو میرے دشمن نال رلا کے ٹردا اے، ساری سمر انھیر دی گل اے۔ جی تابعدار منظر عباس سیال صاحب جی، امداد اللہ تقویم۔ ہک دوہڑا میرے ذہن تے آ رہیا ہے، میرا پسندیدہ دوہڑا ہا۔ رٹھے ہائیں پر رس کے سجن دے ساویں، جٹ تگن دا ول نہیں آیا۔ واہ، واہ، واہ۔ رٹھے ہائیں پر رس کے سجن دے ساویں، جٹ تگن دا ول نہیں آیا۔ متھے وٹ پا کے جیڈی کاوڑ ہووے، متھے لگن دا ول نہیں آیا۔ تے پگ منگ کے مینوں تقویم اج تائیں، سر پگن دا ول نہیں آیا۔ کاسا چا کے پن لیا لگدیاں نوں، پر ٹھگن دا ول نہیں آیا۔ بہت اچھا، بہت اچھا۔ کاسا چا کے پن لیا لگدیاں نوں، پر ٹھگن دا ول نہیں آیا۔ اور توں جو سوہنا ایں۔ توں کر لینا وائے توں اچیاں جی، فرمائش پوری کرن دی وی ہے جی، عبید اللہ سگل صاحب۔ خدا توں کر لینا وائے توں اچیاں، جداں بخت دے ہان ہلارے۔ واہ۔ خدا توں بندہ فٹ توں کر لینا آپوں ڈاڈھیاں نال بلارے۔ لیکن آہدا رکھیں یاد مثال بزرگاں دی، اٹھاں کدی نوں ویر وسارے۔ تے میں کے تائیں تیریاں دشمناں دی اوئے دیساں تلیاں ہیٹھ۔ ٹائم رہ گیا؟ جی، 3 منٹ، 3 منٹ جی ہو۔ اللہ اتنا حسن عطا کیتا ای، چانن صاحب تینوں پیا آہنا۔ واہ، واہ، مڑ تاں غلط ہویا۔ اللہ اتنا، میرے واسطے تب۔ واہ، واہ، اللہ اتنا حسن اللہ اتنا حسن عطا کیتا ای، جیہڑے ویہدن ویہدے ای رہ ویندن۔ تیری ترچھی ڈھول نگاہ دے نیزے سدھے جگر اچ آن کے لہہ ویندن۔ سڑ بھج کے مٹکے ساقیاں نوں تقویم مدھاونے پئے ویندن۔ جو تینوں ویکھ کے ڈھول شرابیاں دے ہتھوں پیک شراب دے ڈھہہ ویندن۔ واہ، واہ، واہ۔ اور اسے ضمن تے اک ہور دوہڑا کہ توں جو سوہنا ایں ڈھول۔ جی حاضرین و ناظرین، امن خان چانن دا ڈرامہ آ گیا جی، چٹکی چانن دی۔ دوسرا ڈرامہ انہاں دا مزاحیہ میرے یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل تے اپلوڈ کر دتا گیا ہے جی۔ چٹکی چانن دی۔ پہلا ڈرامہ انہاں دا کیہڑا جی؟ ٹنڈا، ڈاکٹر ٹنڈا۔ ڈاکٹر ٹنڈا دی کامیابی توں بعد آ گیا جی چٹکی چانن دی، تے انشاءاللہ اس توں اگلا وی کل اپلوڈ پرسوں کر دتا جاسی۔ تے آئے روز محمد خان چانن تے چونسے دے ڈرامے جناب ویکھن واسطے یوٹیوب چینل ثمر بھروانہ آفیشل نوں سبسکرائب کرو، لائک کرو تے نال دتے ہوئے گھنٹی دے اُتے کلک کر کے شکریہ دا موقع دیو۔ جی، پنجابی ادب دے فروغ واسطے میرا چینل دن رات کوشاں ہے۔ جیہڑے بندے پنجابی زبان نال پیار کریندے نیں، برائے مہربانی چینل نوں سبسکرائب کر کے شکریہ دا موقع دیو۔ عبیداللہ سگل صاحب، شکریہ جی، مہربانی جناب۔ ٹائم ساڈا ختم ہوندا پیا۔ دوہڑا آخری، امداد اللہ تقویم صاحب۔ ودا چرٹاں کیڑیاں نال کرینا ایں، رکھیں یاد ادھاریاں ہئی نی۔ ودا چرٹاں کیڑیاں نال کرینا ایں، رکھیں یاد ادھاریاں ہئی نی۔ رتیں کھیڈ اچ نبھیاں نال میرے، جد سجن وساریاں ہئی نی۔ تے بھلا وتنا اے محسن بخت دیاں، ڈنگ چار اڈاریاں ہئی نی۔ تیتھوں اپڑ کے میں تقویم گڑیساں، اے تاں کھوہاں دیاں واریاں۔ کھوہاں دیاں واریاں ہن۔ بہت شکریہ جی، وسدے رہو۔ عبیداللہ سگل صاحب مہربانی، وسیم ڈب صاحب۔ اسی آپے ہی پھپھڑے تے وت آپے ہی سک گئے، جیویں بل اچ بوٹے لئی دے۔ تے سکے چلدن دل دیاں ریاستاں تے، تیری اج کل اکھ سرمئی دے۔ ہکو ترکہ ہن کائنات اچ لگدے، میرے دل مجبور نشئی دے۔ ساری زندگی ثمر ارمان نہ مکے، تیری خواب اچ ترٹ پئی۔ نہایت شکریہ حاضرین و ناظرین، جنہاں ساڈا پروگرام لائیو سنیا، انہاں دے شکر گزار ہاں جی۔ تے اللہ تعالیٰ ہر دوست نوں اپنی حفظ و امان وچ رکھے۔ کل رات 8 وجے تک اجازت دیو، اللہ حافظ، اپنا خیال رکھنا ہے۔ تے کل 8 وجے انشاءاللہ دوبارہ ملاقاتاں ہوسن۔ پاکستان زندہ باد۔ شاہ صاحب، آڈیشن کچھ دو اپنا۔ آڈیشن میرے۔ بھانڈے بھائی تے ہن کھانے۔